عن الحسن بن علی رضی اللہ تعالی عنہما قال سألت خالی ہند بن ابی حالۃ وکان وصافا عن حلیۃ النبی صلی اللہ علیہ وسلم وانا اشتہی ان یصف لی منہا شیئا اتعلق بہ۔ حضرت سیدنا امام حسن مجتبی بن سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہما آپ فرماندے نے میں اپنے ماموں جان حضرت ہند بن ابی حالہ نو سوال کیتا۔ اے آپ دے ماموں اس طرح لگدے نے کہ حضرت سیدہ ام المؤمنین خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے پہلے خامد وچوں اے بیٹے سن، اس طرح حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے ماں دی طرفوں سگے بھائی سن۔ تے حضرت حسن مجتبی نے کیا میں اپنے ماموں جان حضرت ہند بن ابی حالہ نو پوچھیا کہ وکان وصافا من حلیۃ النبی صلی اللہ علیہ وسلم کہ میرے اے ماموں ہند بن ابی حالہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حلیہ شکل و صورت جسمانی ساخت نو سب نالوں زیادہ بیان کرن والے سن۔ میں انہوں نے پوچھیا نبی کریم علیہ السلام دے حلیہ دے بارے، وانا اشتہی ان یصف لی منہا شیئا کہ مینوں نبی کریم علیہ الصلاۃ والسلام دے حلیہ دے بارے بہت شوق سی کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا تفصیلی حلیہ کو بیان فرمائے۔ تو مینوں فائدہ کی ہوئے جس وقت اگلا بیان فرمائے اتعلق بہ تاکہ میں اس نال تعلق قائم کراں۔ کل میں جڑا ذکر کیتا سی کہ صحابہ کرام علیہم رضوان دیاں اولاداں نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حلیہ انہاں صحابہ کول پوچھدے سن جڑے عمر وچوں بڑے سن، جنہاں نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حلیہ اکثر بیان فرماندے سن، حضور علیہ الصلاۃ والسلام نال اکثر رہندے سن۔ حالانکہ حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے نواسے نے، لیکن کیونکہ یہ بچپنے دی حالت وچ سن تو پھر بھی دیکھ لو شوق کی ہے کہ میں اپنے ماموں جان حضرت ہند بن ابی حالہ نو کیا تساں نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حلیہ بیان فرماندے ہو تو مینوں بھی بیان فرماؤ۔ مینوں شوق اس چیز دا کہ میں حضور علیہ الصلاۃ والسلام دے حلیہ دے بارے معلومات رکھاں تاکہ میرا یہ نال تعلق قائم ہوئے۔ اس واسطے سانوں بھی مسلمان ہونے دی حیثیت نال نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حلیہ شکل و صورت حسن و جمال اس دے بارے پتہ ہونا چاہیے، کیونکہ جتنا کوئی کسی دا حسن و جمال جاندا ہے اتنی اس نال محبت بھی پھر پیدا ہو جاندی ہے۔ تو حضرت ہند بن ابی حالہ نے پھر جواب وچ امام حسن مجتبی نو فرمایا کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحما مفحما کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام خود بخود بہت عظیم بزرگ سن، اور دوسرے لوکاں دی نظراں وچ بھی آپ بڑے معظم اور بزرگ سن۔ ایک ہوندا بندہ خود بخود بڑا بزرگ ہے لیکن لوگ انہوں نہیں مندے، کہ حضرت ہند بن ابی حالہ کہنے لگے نبی کریم علیہ الصلاۃ والسلام خود بھی بزرگ ہستی سن، معظم سن، تو دوسرے لوکاں دیاں نظراں وچ بھی بڑے معظم سن۔ اور نال ہی حضرت ہند بن ابی حالہ کہنے لگے یتلألأ وجہہ تلألؤ القمر لیلۃ البدر کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا چہرہ انور 14ویں رات دے چاند دی طرح چمکدا سی۔ اتھے علماء نے بیان فرمایا کہ چاند دے نال تشبیہ دیتی گئی ہے، سورج نال نہیں دیتی گئی۔ وجہ کی ہے کیونکہ سورج تپش ہوندی ہے، سورج نو کوئی مسلسل نہیں ویکھ سکدا، اور چند دے اندر قدرت نے ٹھنڈی روشنی پیدا کیتی ہے، اور چند وال بندہ 14ویں دا چڑھیا ہوئے تے دیکھدا بھی بڑے محبت نال ہے اور اپنی نظر نو پیچھے نہیں ہٹاندا۔ تے حضرت ہند بن ابی حالہ نے نبی کریم علیہ الصلاۃ والسلام دے چہرہ انور نو
چن دے نال اس واسطے تشبیہ دیتی کہ جس طرح چن نو ویکھن والا اپنی نظر چن تو نہیں ہٹاندا تے جڑا نبی کریم علیہ السلام نو ویکھ لیندا سی وہ بھی اپنی نظر پھر پیچھے نہیں ہٹاندا سی۔ اگے حضرت ہند بن ابی حالہ کہندے نے اطول من المربوع واکثر من المشذب کہ نبی کریم علیہ السلام دراز قد دی طرف مائل سن، اتنا بے ڈب لمبا قد نہیں سی کہ انسان اس نو معیوب سمجھن، لیکن دراز قد دی طرف آپ دا قد مائل سی، اور بدنما پست قد والے بھی آپ نہیں سن۔ اور اگے حضرت ہند بن ابی حالہ کہنے لگے عظیم الہام راجل الشعری کہ نبی کریم علیہ السلام آپ دا سر اقدس مناسب انداز وچ اللہ تبارک و تعالی نے بنایا سی۔ اور نال ہی کہنے لگے ان فرقت حقیقت فرقہا و الا فلا، اگر آسانی نال اس دے اندر مانگ نکالنے دا سبب ہوندا تے نبی کریم علیہ السلام نکال لیندے سن، وگرنہ اس نو چھوڑ دیندے سن۔ پھر اگلی چیز فلا یجاوز شعرہ شحمت اذنیہ اذا ہوا وفرہ اظہر اللون واسع الجبین کہ نبی کریم علیہ السلام دے بال مبارک زلفاں مبارکاں اپنے کناں دی لو تو زیادہ اگے نہیں سن۔ ایک روایت چاہتا تھوڑیاں نہیں اگے سن، لیکن وہ صرف کندھیاں نو چھو رہیاں سن، کندھیاں تو تھلے نہیں۔ نبی کریم علیہ السلام دیاں زلفاں مبارکاں دے 3 طریقے بیان ہوئے نے، ایک کناں دے درمیان تک، اس تو اگے آپ ترشوا دیندے سن، اور کدی کدی نبی کریم علیہ السلام نے اپنے کناں دی لو تک، اور اگر اس تو بھی لمبے گئے نے تو صرف کندھیاں نو چھو رہے ہوندے سن، کندھیاں تو اگے نہیں ہوندے سن۔ اج کچھ مرد حضرات کی کردے نے کہ اتنے لمبے بال رکھ دے تو فیشن دے طور تے نے زلف سمجھ کے تے رکھ دی نہیں، اللہ ماشاءاللہ، تو کندھیاں تو تھلے لے جاندے نے۔ کندھیاں تو تھلے مرد دے بال رکھنا یہ جائز ہی نہیں ہے، اور جس وقت کسی بندے نے بڑے بال رکھے نے، زلفاں اگر سنت دے مطابق بھی رکھیاں نے، تو انہوں مسائل پتہ ہونا چاہیے۔ جسے بندے تے غسل فرض ہو جائے مرد تے، او دا ایک بال دا گلا ہونا جڑ تو لے کے کنارے تک لازم ہے، اگر خشک رہ گیا تو او دا غسل پاکی والا مکمل نہیں ہوئے گا۔ بہرحال اگے آپ فرماندے نے کہ جدن نبی کریم علیہ السلام دے بال مبارک کناں دی لو تو تھوڑے تھلے جاندے سی تے کندھیاں تک بس جاندے سن۔ نبی کریم علیہ السلام اظہر اللون، آپ دا رنگ مبارک انتہائی سفید سرخی مائل سی، واسع الجبین، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کشادہ پیشانی والے سن۔ بعض بندیاں دا متھا پیشانی تھوڑی تنگ ہوندی ہے، وہ اتنی خوبصورت نہیں لگدی، لیکن نبی کریم علیہ السلام دی پیشانی مبارک کشادہ سی۔ اس دی بعد ازج الحواجب، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ابرو کمان دی طرح جھکے ہوئے سن۔ تیر جس کمان دے اندر داخل کیتا ہوندا کمان جھکی ہوندی ہے، تے آپ کہہ رہے سن کہ نبی کریم علیہ السلام دے ابرو کمان دی طرح جھکے ہوئے سن اور انتہائی باریک سن۔ اسے نو پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے کہنا کہ 2 ابرو کوس مثال دے سن، کہ نبی کریم علیہ السلام دے جڑے پروٹے نے وہ کوس کہندے نے کمان نو، کمان دی طرح سن، وہ ایسے حدیث پاک تو لیا گیا وے۔ اور اگے حضرت ہند بن ابی حالہ کہندے نے ثوابگ من غیر قرن بینہما، کہ نبی ارکن یدرہ الغضب، کہ وہ جڑے پروٹے سن آپس وچ بالکل ملے ہوئے نہیں سن، تھوڑا جنہ اس جگہ تے خلا ہے سی، اگر بندے دے پروٹیاں دے بال اتنے مکمل آ جان تے وہ معیوب لگدے نے، تھوڑا درمیانی خلا ہوئے تو خوبصورتی لگدی ہے۔ اور نال ہی آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام دے 2 پروٹیاں دے درمیان ایک رگ سی، ایک ناڑ سی، جس وقت نبی کریم علیہ السلام شریعت دے مخالف کسے نو ویکھدے سن
تے آپ نو جلال آمدا سی تے اور رگ پھول جاندی سی، وہ دسدی سی کہ نبی کریم علیہ السلام نو جلال آ گیا جے، آپ ناراض ہو رہے نے، اور نال ہی آپ فرماندے نے افن الارنین لہو نور یعلوہ یحسبہ من لم یتأملہ اشم کس اللحیہ سہل الخدین دلیع الفم مفلج الاسنان، کہ نبی کریم علیہ السلام نو جس وقت کوئی شخص غور نال ویکھدا سی تے او آپ نو بلند بینی والا، بینی کہندے نے فارسی چ نک نو، کہ آپ دا نک مبارک بلند سی، اور حالانکہ او اتنا بلند بھی نہیں سی کہ معیوب لگے، اور اگے آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام دی داڑھی مبارک گنی سی، اور نبی کریم علیہ السلام دے رخسار مبارک بالکل بچ نہیں بڑے ہوئے سی، اور نہ ہی اتنے بدنما موٹاپے والے سن، بلکہ وہ مبارک رخسار ہموار سن، خوبصورت سن، گوشت نال پر سن، اور اگے آپ فرماندے نے مفلج الاسنان، کہ نبی کریم علیہ السلام دے جڑے دانت مبارک نے او تھوڑے تھوڑے کشادہ سن، خلا لی سن، تھوڑا تھوڑا خلا سی انہاں وچ، کیونکہ جس وقت کسی دے دنداں وچ تھوڑا تھوڑا خلا ہوے نا، وہ مسکرائے تے وہ زیادہ خوبصورت لگتے ہیں۔ اور ویسے بھی پیر میرے علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ نے کیا سی کہ چٹے دند موتی دیاں ہن لڑیاں، کہ نبی کریم علیہ السلام دے دند مبارک انج نے جویں موتی لڑی چ پرویا ہوئے تے وہ وکھرا وکھرا نظر آمدا تے سوہنا لگدا ہے۔ نبی کریم علیہ السلام دے بھی دند مبارک وکھرے وکھرے موتی دیاں لڑیاں دیاں طرح سن۔ اور اگے جا کے حضرت ہند بن ابی حالہ کہندے نے کہ نبی کریم علیہ السلام دقیق المس روباتی کان عنقہ جید دمیۃ فی صفاء الفدہ معتدل الخلق، کہ نبی کریم علیہ السلام آپ دے سینہ مبارک اور ناف تک بالاں دی ایک باریک لکیر بھی سی، اور نبی کریم علیہ السلام دی گردن مبارک اس طرح سی جس طرح کہ چاندی دی ڈبیا چمک رہی ہوئے۔ اور اگے آپ فرماندے نے بادن متماسک سواء البطن والصدر بعید ما بین المنکبین دح مل کرادیس انوار المتجرد موصول ما بین اللیتی والسرتی بشعری یجری کالخطی آر الصدیین والبطن مما سوا ذالک، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وجود مبارک دا ہر عضو انتہائی مناسب سی، کوئی عضو دوسرے عضو وچ گھسے ہویا نہیں سی، بلکہ نبی کریم علیہ السلام دا پیٹ اور سینہ بالکل برابر سی، ٹھلا اور لٹکے ہویا بھی نہیں سی۔ اور اگے آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اشعر الذراعین والمنکبین وآل الصدر طویل الزندین رحب الراحتی، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوواں کندھیاں دے درمیان ایک مناسب فاصلہ سی، اور آپ دیاں ہڈیاں بڑیاں مضبوط سن، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حلقوم ہوندی ہے جگہ گلا، اتھوں لے کے ناف تک بالاں دی ایک باریک لکیر سی، سوائے اس لکیر دے دوواں پستانہ اور پیٹ تے آپ دے کوئی بال نہیں سن، آپ دے جسم دے صرف ایسے سے تے تھوڑے تھوڑے باریک لکیر سی بال مبارک دی۔ اور اگے آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کلائیاں لمبیاں سن اور ہتھیلیاں کشادہ سن، اور اس دے نال نال آپ فرماندے نے شاسن الکفین والقدمین سائل الاطراف او قال شائل الاطراف خمسان الاخمسین
مسیّا القدمین ینبو انہما الماء اذا زال زال قلعا یخطو تکفیا ویمشی ہونا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے انگلیاں خوبصورت سن، پیراں دے تلوے گہرے سن اور ہتھاں دیاں ہتھیلیاں پیراں دے تلوے گوشت نال پر سن اور آپ دے قدم مبارک بالکل ہموار سن۔ جس وقت انہاں تے پانی ڈالیا جاندا سی تے فوراً بہہ جاندا سی، قدماں مبارکاں تے جسے پانی ڈالیا جاندا سی فوراً بہہ جاندا سی۔ اور آپ ہمیشہ مضبوط قدم اٹھاندے سن اور آہستہ آہستہ چلدے سن، تکبر دے انداز وچ نہیں، حتیٰ کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام تیز رفتار بھی سن، چلدے درمیانی چال سن، لیکن آپ نو کوئی رال نہیں سکدا سی جڑا آپ نال پیدل چلدا سی۔ جس وقت نبی کریم علیہ السلام چلدے سی کہنے معلوم انج ہوندا سی جویں بلندی تو پستی دی طرف آ رہے نے۔ ایک بندہ پہاڑ تے چڑھے آوے، انہیں ان تھلے آنا ہے تو انہیں اپنے آپ نو جھکا کے چلنا ہے۔ چلدے نبی کریم علیہ السلام ہموار زمین تے سن، لیکن اپنے آپ نو جھکا کے چلدے سن تاکہ نظراں نیویاں رہن۔ اور اس دے نال نال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ذریع المشیۃ اذا مشا کانما ینحط من سبب واذا التفت التفت جمیعا، جدن بھی کسے ول ویکھدے سن نبی کریم علیہ السلام بڑی توجہ دے نال ویکھدے سن۔ خافض الطرف نظرہ الی الارض، نبی کریم علیہ السلام دے اکھاں مبارکہ ہمیشہ زمین دی طرف ہوندیاں سن۔ اکثر من نظرہ الی السماء، کدی کدی ہے ضرورت پیاں آپ آسمان والو ویکھیا وے۔ اور اگے آپ فرماندے نے جل نظرہ والملاحظۃ یسوق اصحابہ ویب دعو من لقی بالسلام، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو چلدیاں وقت اپنے اگے بھی بعض دفعہ کر دیندے سن۔ ہن اتھے صحابہ کرام نو نبی کریم علیہ السلام نے خود اگے کیتا ہے، صحابہ اگے نہیں ہوئے۔ اور اس دی صورت اے وے، یہ بے ادبی اس واسطے نہیں بننا اگے ہویا کہ جس طرح وقت دا بادشاہ کدھر جا رہا ہو تو غلام اودے اگے اگے چلدے نے اودے حکم نال۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام جڑے اگے اگے چلدے سن انہاں نو خود نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے اگے کردے سن۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام جیدے نال بھی ملدے سن سب نالوں پہلے حضور انہوں کہندے سن السلام علیکم، یعنی آپ سلام کرن وچ پہل کردے سن۔ اج کچھ بندے اگر انہوں نے رب کوئی منصب دے دے نا تو انہوں دا دل ہوندا ہے اساں کسے نو السلام علیکم پہلے نہ کبھی سانو کوئی پہلے کہے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کوشش یہی ہوندی سی کہ آپ جس نال بھی ملدے سن انہوں سلام دے اندر پہل کردے سن۔ اے پورا حلیہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا حضرت ہند بن ابی حالہ نے اپنے پانجے حضرت امام حسن مجتبیٰ نو بیان فرمایا، اور حضرت امام حسن مجتبیٰ نے اس شوق دے نال سنیا، اور نال کیا کہ میں سننا اس واسطے کہ مینوں ادے نال پھر تعلق پیدا ہوئے گا کہ میں اس حلیہ نو سنن تو بعد مزید محبت کراں گا۔ حالانکہ انہاں دے تے اندر خون ہی رب نے خمیر ہی ایسا پیدا کیتے ہوئے کہ انہوں نے نبی کریم علیہ السلام نال محبت ہے، اس دے باوجود انہاں دے شوق دسدے نے کہ آون والی امت دے جڑے افراد نے وہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نال محبت شوق برقرار رکھن، اس نو چھوڑن نہ۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔